بلا تاخیر ساڈے مہمان شاعر ہن، ضلع چنیوٹ توں آئے ہن، مخدوم رب نواز ہاشمی صاحب دے بہت چہیتے اور کامیاب شاگرد ہن۔ انہاں واسطے وی تاڑی دی کنجوسی نہیں ہونی چاہیدی۔ میری مراد جناب عظمت اللہ عظمت صاحب، زوردار تاڑی، جناب عظمت اللہ عظمت صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تمام واجب الاحترام دوستاں نوں ناچیز عظمت کلے ولوں السلام علیکم۔ تمام سینئر شعراء کرام، خصوصاً بالخصوص اپنے پیر و مرشد جناب مخدوم رب نواز ہاشمی صاحب توں اجازت چاہندے ہاں، چند منٹ دی حاضری۔ قبلہ اجازت ہاں۔ میرے تے خصوصی حکم ہے جناب نواب ناصر سیال صاحب، جناب مہر عبدالرزاق سیال صاحب، جناب ملک ناصر عباس اکیرا، انہاں دے حکم دی تعمیل کردے ہویاں تھوڑا جیہا ٹائم عبادتاً کہ جیہڑا اج ودے کلمہ پڑھدے ہاں، اے سیداں دا احسان ہے۔ مہربانی۔ اتھے نمبر ہی میرا نہ بندا، گستاخی تاں ہو رہی ہے، پر معذرت۔ کہ جیہڑا اج ودے کلمہ پڑھدے ہاں، اے سیداں دا احسان ہے۔ او جیہڑے چھوڑ کے نگری نانے دی بنے کربل دے مہمان ہے۔ اور انہاں دین توں عظمت وار چھوڑے، انہاں دین توں عظمت وار چھوڑے۔ او اکبر جئے پتر جوان ہے، وت آپ وی چڑھ کے نیزے تے رہے پڑھدے پاک قرآن ہے۔ بہت مہربانی۔ اور حبدار آں جیندیاں بچیاں دا، اوندے کرم دا عام رواج اے۔ حبدار آں، ناصر سیال، حبدار آں جیندیاں بچیاں دا، اوندے کرم دا عام رواج اے۔ اس پاک علی دیاں نوکراں دے ہوندے شاہ وی آن محتاج اے۔ اور گنہگار وی ہاں پر بخشش دا، گنہگار وی ہاں پر، مہربانی سیال صاحب، گنہگار وی ہاں پر بخشش دا او دینہہ حشر دے ملسی تاج اے۔ کوئی ڈر نہیں عظمت محشر دا، ہتھ پاک حسین دے لاج اے۔ اگر اے ساریاں دا یقین ہے تاں اک نعرہ مارو، پنج نعرے، پنج تنی 1.25 لکھ، نعرہ حیدری۔ مولا علی وی تہانوں آباد رکھے۔ ڈنگ آ گئے عظمت زندگی دے بے رحم حالات دے وٹ اچ۔ سیال اکیرا صاحب جگیا ہے۔ ڈنگ آ گئے عظمت زندگی دے بے رحم حالات دے وٹ اچ، یار بنی بھیڑ تاں ڈھیر ویراگیاں دے، پد پیچ وکھی گئے جھٹ اچ، اور ارمان پری گئے کنڈیاں وانگوں او میرے جگر دے ہر اک پھٹ اچ۔ لدھا کوئی نہ میریاں مرضاں دا کوئی ککھ لقمان دے ہٹ اچ۔ اور ایہو کالوانہ صاحب توجہ کرے، بڑا گلاں تے لگ گئے ہو۔ ایہو جرم ہے میں تینوں پرکھیا نہ، سانگا سجن بناون لگیاں۔ غلطیاں ہو ویندیاں نیں اکیرا۔ ایہو جرم ہے میں تینوں پرکھیا نہ، سانگا سجن بناون لگیاں۔ او دھوکا دیسیں عظمت سوچیا نہ، ہتھ ہتھ اچ پاون لگیاں۔ او بھیڑیا میری جند کمزور تاں ویکھیں آ، میری جند کمزور تاں ویکھیں آ، او میتھوں مکھ پرتاون لگیاں، کیوں دل سرکار دا کمبیا نہیں، مینوں چھوڑ کے جاون لگیاں۔ مہربانی اکیرا۔ ہتھاں نال تروڑ کے سٹ گھتے ہوئی، تیرے گل دے گاہنے ہاسے۔ فوجی اشرف سیال۔ ہتھاں نال تروڑ کے سٹ گھتے ہوئی، او تیرے گل دے گاہنے ہاسے، یار تیرے پھٹ گیاں بول شریکاں دے، واہ قسمت ساہنے ہاسے۔ اور اسی عظمت وسدے دور دے وچ، او تیرے خاص پراہنے ہاسے، اج کملے سہی کدی ملک توں ودھ تہاڈے کان سیانے ہاسے۔ اور آخری دوہڑا، توئیں سجن وی چھوڑ کے وگ ونجنا اے، جداں دینہہ بختاں دے مکے۔ توئیں سجن وی چھوڑ کے وگ ونجنا، مہربانی فوجی صاحب۔ توئیں سجن وی چھوڑ کے وگ ونجنا اے، جداں دینہہ بختاں دے مکے۔ کالوانیاں پکی گل ای پیار اچ اجڑیاں دے، کدی نہوں اندازے چکے۔ اور ڈھلی دیگر عظمت دی سنائی نہوں، ڈھلی دیگر عظمت دی سنائی نہوں، او کر سجن ویراگ نہ سکے۔ ہار ونجن جے دینہہ سرداراں دے، کدے رعیت بکھیندی اے حقے۔ والسلام۔